مرن تو پہلاں اے جند آزاد کر، گل سن میری اے بے خبر، دنیا دا رشتہ کوڑ ہے، دنیا مٹی لپ دھوڑ ہے، اے دنیا سب سنگ چوڑ ہے، اے یار تو غافل نہ ہو، کئی جیت گئے کئی ہار گئے، کئی لا تارے لنگ پار گئے، کئی ڈوبدے بیڑے تار گئے، اے یار تو غافل نہ ہو۔ پاک او ذات جس نے بغیر تھماں دے آسمان نو چھت بنایا ہے، پاک او ذات جس پانی دے اتے مٹی دا بچھونا بچھایا۔ بزرگ فرماتے نے اتنا کھاؤ جتنا ہضم ہو جاوے، اتنا پڑھو جس پر عمل ہو جائے، اتنا سناؤ جتنا کوئی شوق سے سن۔ اے انسان جدوں تو مرنا ہے تے شریک بھی تیرے جنازے نو کرا دیندے نے، اگر مرن تو پہلے مر جاؤں دنیا تینوں سراں تے چک لے۔ پہلا کیویں مرنا ہے؟ خودکشی نہیں، یہ کسی اللہ والے کو جاوے، وہ ان خواہشاں ختم کرے، یہ دسے بھی تو کیویں آیا دنیا، جیڑی آیت پڑھی انہاں ترجمہ ہی ہوئے نا، فائدہ کرے تو مصلاتا، اندہ من ہے جس وقت اس نماز پڑھ لو، نماز سے مسلمان معاف نہیں، عورت ہوئے یا مرد ہے نماز معاف نہیں۔ پھر فذکر اللہ، اللہ دا ذکر کرو، کیویں؟ ایک تھاں تے بیٹھ کے نہیں، اللہ نو پتہ ہے میں بندے دے نال نفس بھی لایا، انہیں کام بھی کرنے۔ فَإِذَا قَضَيْتُمُ الصَّلَاةَ فَاذْكُرُوا اللَّهَ قِيَامًا وَقُعُودًا وَعَلَىٰ جُنُوبِكُمْ، جے تسی کھڑے ہو تاں بھی، بیٹھے ہو تاں بھی، لیٹے ہو تاں بھی، تراوے حالتاں نے بندے دی اللہ نے گن کے دس چھڑی، کھڑا تے تاں بھی کردا رہو، بیٹھا تے تاں بھی کردا رہو، جے تو لیٹیاں ہویاں تے تاں بھی کردا رہو۔ یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، اے ایمان والو میرا ذکر زیادہ تو زیادہ کرو۔ ذکر تو کرنا، کتنا کرنا؟ زیادہ تو زیادہ۔ یہ وظیفہ روزی نو میں کھچدا ہے۔ روزی کون دیندا ہے؟ اللہ۔ ان سارے ہی آندے نے، وہ بھی بیٹھے ہوندے نے جڑے دودھ وچ پانی پاؤندے نے، وہ بھی لوگ نے جڑے رشوت بھی لیندے نے، جڑے کناں دے پلاٹاں تے قبضہ بھی کردے نے، وہ بھی آندے روزی اللہ دیندا۔ وہ پرندے آندے روزی اللہ دیندا۔ کوئی پرندہ رکشہ چلاوندا، کوئی پرندہ ڈرائیوری کردا، کسے پرندے نے ایم اے کیتا ہے، یہ ہیں کئی پرندے ایسے نے جنہاں دی خوراک ہیرے تے موتی، صبح خالی پیٹ اٹھدے نے، رات نو پیٹ بھر کے سوندے نے۔ تو روزی جڑا تیری ڈیوٹی میں لائی ہے نا،
تو یہ کردا رہو، روزی کا ذمہ میرا ہے۔ ہوں سردیاں آئیاں نے تے زمین دے ہیٹھ پانی گرم کون کردا پیا؟ گنے وچ میٹھا کون پاوندا ہے؟ تیرے ذہن وچ یہ کہ میں کماؤنا؟ تیرے پنڈ وچ کوئی مالدار بھی ہون گے، کوئی سونا تو نہیں کھاندا ہوئے گا، روٹی کھاوے گا، جیڑے دے اترے گی بڑولے والی تیری نہیں، ہو سکتا مکانا دے کام آوے، بینک والی بھی تیری نہیں، پیسے بینک چ پے رہن گے، چیک بک گھر پہ رہے گی، تو قبر میں چلا جاویں، جتھے اتردی ہے بندہ اتھے جا کے کھاندا ہے۔ اج اسی مدثر دے گھر آئے ہیں، کوئی بندہ روزی نال لے کے آئے یا تسی جاندے ہو کہ دے مہمان روٹی گھروں لے کے جاندے ہو؟ گھروں لے کے نہیں جاندے، جتھے اتردی بندہ اتھے کھاندا ہے، جیڑے دے نہیں اتردی کدے ڈاکٹر منع کر دیندا نہ کھاویں، کدے تیرا دل نہیں کردا کھاون، کدے تیرا ٹائم ہی نہیں لگدا کھاون، پیسے بھی ہیں بھوک بھی لگی ہوئی، کدے غور تا کر کہ روزی اللہ کول ہے، بے ایمانی کیتے ودی نہیں۔ اللہ دی ذات فرماندے نے نماز پڑھ کے پھر میرا ذکر کرو، روزی تو میں دینی، روزی کا ذمہ اللہ دی ذات نے لیا ہے۔ پرندے خیال کرتے ہیں کہ روزی اللہ دیندا، کدے گھوڑا لد نہیں کھاوے گا، کدے شیر گاہ نہیں کھاوے گا۔ اے انسان تو لد بھی کھادی جانا ہے تے گاہ بھی کھادی جانا ہے۔ انہوں نے یقین ہے کہ روزی سانو اللہ دینی، بر توکل گر بود فے روزیت، حق دہد ماں نند مرغاں روزیت۔ مولانا روم فرما دے نے وہ پرندیاں جتنے توکل کرو، سانو یہی کوئی نہیں پتا ساڈا مالک کون، سانو یہ بھی نہیں پتا ساڈا گھر کیڑا ہے، نہ ویخ پرائیاں چوپڑیاں نہ ترسا جی، جدوں تو اکھیاں میٹ گئے ہوں 10 بندیا تیرا کی، اور یہ گھر تیرا نہیں، ساڈا اصل گھر تو قبر ہے۔ اسی باہرلے ملک آئے ہیں کمائی واسطے، قبر وچ کمائی کر کے لے جانی، یہ جنہاں دا ہے انہاں تیرا گھٹ کے منہ بن چھڑنا ہے، انہاں تیرے کپڑے اتار لینے، نہ اترے تو پاڑ کے بھی اتار دے۔ ادوں سمجھ آؤندی کاش میں اپنے واسطے تو کیتے ہی کچھ نہیں، میں دھوکھے چ رہا، میں آندا ہوندا زمین میری، تیرا باپ بھی آندا ہے مربع میرا ہے، دادا بھی آندا مربع میرا ہے۔ جدوں انہاں نوں موت آئی مربع تے اتھے رہ گئے، زمین تے اتھے رہ گئی، اسی ویکھدے پئے آئے، سانوں یہ عقل ہی نہ آئی، اسی ایو سوچیا بھی وہ تو پڑھے ہو کوئی نہ، اساں تو پڑھ لیا، پڑھیا ہووے ان پڑھ ہووے خالی ہاتھ ہی جانا۔ اللہ نے انج نہیں فرمایا جیڑا پڑھیا ہوئے گا اس نوں میں روزی دیواں گا، جیڑا ان پڑھ ہوئے گا روزی نہیں دیواں گا، جیڑا مسلمان ہوئے گا انہوں روزی دیواں گا، کافر نوں میں نہیں دیواں گا۔ مسلمان گنا چوپدا تے مٹھا ہوندا، غیر مسلم چوپے تاں بھی مٹھا ہوندا، نمازی چوپدا تے تاں بھی مٹھا ہوندا ہے، جے بے نمازی چوپدا ہے تے تاں بھی مٹھا ہوندا ہے، کیونکہ روزی دا ذمہ اللہ دی ذات نے لیا ہے، روزی میں دیواں گا، تسی نماز پڑھو، نماز بھی تو اپنے واسطے پڑھنی،
جے ساری دنیا نمازی بن جاوے تو اللہ دا فائدہ کی؟ ساری دنیا نماز چھڑ دے تو اللہ دا نقصان کی؟ اور فائدہ بھی ساڈا اپنا ہے تے نقصان بھی ساڈا اپنا۔ امام غزالی رحمت اللہ علیہ جدوں دنیا تو گئے اپنے خلیفے نے ملے خواب وچ۔ خلیفے نے پوچھا حضرت قبر وچ کیسا معاملہ رہا؟ آپ نے فرمایا جو کچھ دنیا وچ سوچ دے ہیں نا وہ نہ ہویا۔ کی ہویا؟ اللہ دی ذات نے پوچھا اے غزالی میرے واسطے کی کر کے آندے؟ میں بڑا خوش ہو کے بولیا، میں آکھا یا حضرت یا اللہ میں نمازاں پڑھیاں، میں روزے رکھے، پیدل حج کیتے، وڈا کم میں کیتا، گناہ نہیں کیتا۔ نماز پڑھنی سوکھا کام ہے، دورہ حدیث کرنا سوکھا کام ہے، تہجداں پڑھ لینیاں سوکھا کام ہے، تے گناہ تو بچنا اوکھا کام ہے۔ امام غزالی فرماندے نے یا اللہ میں وڈا کام یہ کیتا کہ میں گناہ کو نہیں کیتا۔ اللہ تعالیٰ فرمایا اے غزالی جے نماز نہ پڑھے تے قبر تینوں عذاب کرے ایتھے، تے جے گناہ کرے ایتھے سارے میدان دے وچ میں تینوں ٹنگیا ہوئے، میں تے یہ پوچھا میرے واسطے کی کر کے آنے؟ میرا بندیاں تے کوئی حق بھی نہیں۔ ہاتھ دیتے، پیر دیتے، اکھاں دیتیاں، دماغ دیتا، ایک ایک چیز دی قیمت اپنی مرضی نہ دس لو۔ اکھاں دی قیمت کی ہے، کناں دی قیمت کی ہے، نک دی کی، ایک دند دی قیمت دس دیو۔ پوری دنیا دی بادشاہی دے چھڈو ان دے نال دا دند نہیں آوے تو خدا نے کتنے دیتے ہیں؟ 32 تے بتیاں نہ زیادہ بھی دے سکدا۔ فی ای صورت ما شاء رکبک، پھر میں تیری فٹنگ سونی کیتی، اکھاں 2 دیاں 3 ہو جاندیاں، اکھاں 2 دیاں 4 ہو جاندیاں، اکھاں ایتھے دی بجائے موڈیاں تے ہو جاندیاں، نک گوڈیاں تے ہو جاندے، انج لگیا سن۔ اللہ تعالیٰ فرماندے نے اور میں جی میں تینوں بنایا 10 وچ کیڑی خامی؟ نک جتھے میں لایا ایتھے ٹھیک ہے کہ گوڈیاں تے آ ٹھیک؟ کان ایتھے ٹھیک نے؟ اے انسان وہ داڑھی بھی تو میں لائی ہے نا ایتھے، داڑھی منوا کے آندا میں سونا بن گیا، بلا تھوڑا جا نک لا کے ویکھی، تھوڑا جا کان لا کے ویکھی، تینوں دھوکے وچ رکھیا ہے شیطان۔ داڑھی رکھ کے بندہ فرشتہ نہیں بن جاندہ، گناہ ہوندے رہندے نے، پر داڑھی والے بندیاں تے خدا نے پردہ پا لینا۔ شکل میرے یار دی ہوئے اے دوزخ نو جاوے، اپنی اپنی شکل ویکھو۔ مدینے والے سرکار تھا کتنے درود پڑھ دے ہو، کتنے سلام پڑھ دے ہو، کتنے میلاد مناؤں دے ہو، وہ ایک جنڈی جتنے پیسے نہیں لگتے داڑھی تے، یہ سمجھی بیٹھا کہ انج نبی راضی ہو گئے، انج نہیں راضی، منہ نالے آکھدے رہنا غلام ہیں نبی کے غلام۔ ساری زندگی بندہ آندا رہے گوڑ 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 تے منہ میٹھا ہو جاندے، اور منہ تو میٹھا ادو ہی ہونا ہے نا جدوں کھا لیں۔ نبی دا غلام ہوئے دریا لے رکا لکھ دے، دریا نو پتہ چل جاندہ ہے نبی دے غلام دا رکا، ایسی زور لا لا کے غلام ہیں، اللہ کرے بن جاویں۔ سانو اے شوق ہے کہ لوگ سانو چنگا آکھن،
چنگا بنن دا شوق نہیں۔ مدینے کے گدا دیکھے جہاں بھر کے امام اکثر، بدل دیتے ہیں تقدیریں محمد کے غلام اکثر۔ نہ صورت ہے مسلمانی نہ سیرت ہے مسلمانی، بلائے سحال میں ہم پر ہو کیسے فضل یزدانی۔ شکل بھی مسلمان والی نے، کردار بھی مسلمان والے نے۔ السلام علیکم چھڑ دیتا ہیلو آکھن لگ پیا ہے، وضو کر کے ہیلو آکھو، کتنی نیکیاں، ایک نیکی بھی نہیں ملتی مسلمان تے جے وضو بغیر وضو دے آکھو السلام علیکم 10 نیکیاں نے۔ اج کل جاون والا اتوں قبر دے وچ نیکیاں کم آنیاں نے، قبراں دے وچ ان نہ پانی اوتھے خرچ لڑیندے گھر دا ہو۔ السلام علیکم نہیں آندا ہیلو آکھدا، سگٹاں پیندا ہے دودھ نہیں پیندا تے میں غریب ہوں، سگٹاں تے مہنگیاں۔ شیطان تیرا دشمن ہے، شیطان مسلمان دا دشمن ہے۔ سن دے ہو نا بندے آندے نے یارو انگریز حکومت کر گئے اور صحابہ کرام کر گئے نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے انہاں قانون رائج کیتے ہوئے انگریزاں تے پورے بھی نہیں کیتے تے پھر بھی کتنے مقبول نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مدینے دیاں گلیاں پھردیاں تے تنکا پکڑ کے بیٹھ گئے تے رومن لگ پے، اے عمر کاش تیری ماں نے تینوں نہ جنیا ہوں۔ یہ عمر ہے جنہوں میرے آقا نے فرمایا ہے جنتی ہے، لیکن پھر بھی خدا دا خوف کتنا۔ میرے آقا ہمیشہ روندے ہیں خدا دے خوف تو۔ صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ تسی تو نبیوں دے سردار ہو، امام الانبیاء ہو تے تسی اتنا روندے پہ ہو۔ آپ فرمایا میں شکریہ ادا نہ کروں، میں شکریہ ادا کرنا۔ جو کچھ ہوتے ہیں کرتے ہیں عاجزی، میوے سے جھکتی ہے ڈالی لدی، جیڑی ڈانی تے پھل ہوندا نا وہ جھکی ہوندی، جیڑی ڈانی تے پھل نہ ہوئے وہ آکڑی رہندی، جیڑا دانا سواگیٹھ نہ ہوئے انہوں باغ لگدا، وہ تو دھوپ نال بھی سڑ جاندا ہے، انہوں کیڑیاں بھی چون لیندیاں نے، انہوں پرندے بھی چگ لیندے نے۔ تکبر عزازیل را خار کرد، بزندہ نے لعنت گرفتار کرد۔ شیطان تکبر کیتا، بڑا بڑا عالم آ، بڑا بڑا عابد آ، فرشتیاں نو سبق دیندا ہوں، یہ تکبر کیتا ان دے پلے کچھ رہ گئے۔ جی ہور کوئی تکبر کرے جن دے کول اگے ہی کچھ نہیں، ان دا کی رہے گا۔ آج زندگی کا راج ہے، جو کرنا ہے کر لو آج ہے، کل مر گیوں محتاج ہے، نیکی کما اج وقت ہے۔ ایک بادشاہ تے جا رہا ہے، کی ویکھدا ہے کہ ایک درویش بیٹھا ہے۔ بادشاہ دا درویشا تیرا اپنا کاروبار کی، کدے کسے پنڈ ہونا ہے، کدے کسے شہر ہونا ہے، تیرا کاروبار کی؟ کرن جگ تے واز علماء چنگا، پر عشق بیان کچھ ہور سنے۔ وہ درویش آندا ہے میرا کم، ہاں تیرا اپنا کم کی،
میں اللہ تے بندیاں دی صلح کراؤندا پھرنا مڑ ہوئی ہے کہ نہیں آندا نہیں کی وجہ بنی اللہ مندا ہے بندے نہیں منتے صلح تو تاں ہوندی ہے نا جے دوویں دھراں منن تو اللہ مندا ہے بندے نہیں منتے کچھ عرصے بعد بادشاہ دا گزر ہویا کسے قبرستان کولوں تے او درویش قبرستان چ بیٹھا آیا بادشاہ پوچھا درویشا ایتھے کی کردا پیا ایتھے بھی میں اوہ کام پہ کرنا اللہ تے بندیاں دی صلح پہ کروں اجے نہیں ہوئی اجے بھی نہیں ہوئی کی بنے اج بندے مندے نے اج اللہ نہیں مندا اذاناں ہوندیاں رہیاں بلاواں نالے بلاوندے رہے تو ایو آکھ چھڈیا اجے ٹائم کوئی نہیں مرن لگیاں منہ لیندے نو کرتے ہوندا جی اس نے کدے عید والے دن بھی نہیں گیا تو میں لیندے نو منہ کیتا کی فائدہ ہوئے پیسے دے کے داڑھی مناوندا رہے داڑھی رکھن تے کتنا خرچہ ہوندا جی آکھنا صحیح ہے غلام ہیں نبی کے غلام گوانڈی تنگ نے ماں باپ روندا پیا کدے ماں دے پیر چومے تجھ غلام ہے نہیں شرم آتی داڑھی رکھن تین شرم آتی چنگیاں کاماں کو شرم کرنا ہے ان دا فائدہ کی ہوگا شرم کرنی تو بیڑیاں کاماں کو کر جدوں تیرے جنازے دا اعلان ہو مزہ تاں ہے جے پورا پنڈ روے وہ تاں روون گے نا جے تو بندہ ہو کے مریا ہوں جے تیرے مرن تے صرف گھر والے روئے ہوندا نہیں بھلا ویکھ لکاں بھئی جس وقت کسے بندے دی مجھ چنگی مر جاوے ڈگا چنگا مر جاوے انہوں پنڈ والے تے نہیں روندے گھر والے روندے جے تیرے مرن تے بھی صرف گھر والا ہی روئے غور کر لا جے تیرے مرن تے صرف گھر والے روئے تو یا مجھ یا ڈگا بندہ نہیں تو طالب درم و دینار است نیست عبداللہ وہ تو دنیا کا جو پجاری ہے وہ اللہ کا بندہ ہی نہیں آدمیت لحم و شہم و پوست نیست آدمیت جز رضائے دوست نیست چمڑے چربی تے گوشت دا نام بندہ نہیں مسلمانوں وہ بکری نے تو پتا میرا مالک کون ہے کتے نے بھی پتا میرا مالک کون سانو پتا ہے سانو کارخانے والے مالک دا پتا ہے فیکٹری والے مالک دا پتا ہے جس مالک نے اتنی نعمتاں دتیاں ان دا پتہ ہی کوئی نہیں اکھاں تینوں کائیں دیتی کان تینوں کائیں دیتے دماغ تینوں کائیں دیتا گردہ خراب ہو جاوے تو تینوں سمجھ آ جاندی گردہ بھی کا شے ہے جگر خراب ہو جاوے تھوڑے عرصے دا واقعہ ہے انڈیا چ جگر پیندا اس بندے نے 40 لاکھ روپیہ جمع کرایا اتنے چلا گیا انڈیا انہیں آخیا اجے تیری 5-7 دن واری بعد آنی انہیں گڈی بھی دیتی ڈرائیور بھی دیتا بھی تو کدیں پھرنا ٹرنا تو پھر ٹر لا وہ خواجہ معین الدین چشتی رحمت اللہ دربار تے چلا اور شفا دواواں وچ نہیں شفا اللہ کو روزی اللہ کو اولاد اللہ کو علم اللہ کو پیسے نہ کتاباں خرید سکنا لیکن علم نہیں ایک بندہ ہے اندر 3-4 پوتر
ترائے پڑھ جاندے نے ایک نہیں پڑھتا پیو آندا ہے وہ کنجرا تو بھی پڑھ لا یہ تو اللہ کو ہے نا کتاباں میں تو نہیں وہ نہیں پڑھ سکتا وہ ڈرائیور نو آندا ہے یار ایتھے کوئی آوے نا پٹرول پمپ تے ذرا روکی اس روکیا وہ واش روم گیا انہوں معلوم ہوا جی میں ہولا ہولا ہو گیا ان جو آیا تے ڈاکٹراں کول گیا تے ڈاکٹراں آخر تیرا تو مرض ہی ختم ہو گیا اے اولیاء را ہست قدرت ازلا تیر جستا باز گردان ذرا اللہ دیاں وڑیاں دے اللہ طاقت دیتی ہوئی ہے کمان وچوں نکلیا تیر واپس کر لیندے پیر کیوں پکڑ دیں لوگ پیر کی وجہ ہونا چاہیے کرسی نو تو منجی آکھن لگ پا تیری مرضی کرسی ہو رہے منجی ہو رہے انپڑھ بندے تو آنکھے ایم اے تیرے آکھن ایم اے بن جان یہ جی میرا پیر کامل ہے انہوں اسباق دے نہیں پتا انہوں لطیفیاں دا نہیں پتا وہ کیویں کامل ہو گیا اندہ جی باپ بڑا بڑا بزرگ آ شیراں دیاں ماریاں گدڑ پہ کھاندے حاجی دا پوتر جمدا حاجی ہوندا ہے ڈاکٹر دا پوتر جمدا ڈاکٹر ہوندا ہے جی وہ نہیں تے پیر دا پوتر بھی جمدا پیر نہیں ہوندا یہ بھی کورس کرنا پوندا ہے پیرانے پیر دستگیر شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی 11ویں والا پیر وہ پدیشی ولی آ جمدیاں روزہ رکھیا پھر بھی وہ کئیاں بزرگاں کو گیا پھر کمال تے پہنچے مجدد منور ثانی رحمت اللہ علیہ پدیشی طور تے ولی اللہ ہے لیکن پھر بھی کئیاں بزرگاں کو گیا بزرگاں کو کی لینا ہے اولاد پھر وابیاں نے کیوں ہو جاندی اولاد علم وابی کیوں عالم ہو جاندے داڑھی انہاں دیاں داڑیاں سڑنوں وڈیاں اے تینوں پتہ ہی کوئی نہیں کہ پیر ہونا کی ہو جا چاہیے تے پیر کو لینا کی انی پیندی پیے کتے کھاندے پے جنوں پوچھ لو آندا ہاں میرا پیر ہے کیڑا پیر جنوں تو پیر بنایا جنوں تو بنایا ہے اندے کول ہوئے گا کی جیڑا پیر ہوئے انہوں پیر بن جیڑا پیر نہیں ہے مرزا قادیانی نبی نہیں ہے کتنے لوگ انہوں نبی آکھن لگ پے وہ نبی بن گئے فرعون نو لوگ خدا آکھن لگ پے وہ خدا بن گئے میرے آقا نو لوگ جادوگر آکھن لگ وہ جادوگر تو کون بن گئے آج زندگی کا راج ہے جو کرنا ہے کر لو آج ہے کل مر گیوں محتاج ہے نیکی کما آج وقت یہ پرائیاں چیزاں ویخ ویخ کے تو راضی پہ اسی اتنے مسافر آ جائیں اسی سوچاں گے بھی نہیں کہ اتنے ایک ٹائل لا چھڑیے اسی سوچاں گے نہیں کہ اتنے کوئی دروازہ ہی سیٹ کر چھڑیے کیوں ساڈے ذہن یہ ہے بھی اسی مسافر ہیں دوستو اسی سارے ہی مسافر ہیں اے دنیا اے مسافر خانہ تے توں راہے راہ جاندا جے توں غفلت کیتی بندیا تے رہسے گا غم خاندہ راہی راہ جاندا ایک تو مسافر ہوتا ہے نا
میرے آقا نے فرمایا الدنیا کنطارۃ فابروہا ولا تعمروہا او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میرے آقا نے فرمایا دنیا ایک پل دی مثال ہے، تو مسافر ہے. کوئی بندہ ویکھیا پل دے اتنے مکان بناوے، اگاں پچھاں تو بنا نے نا، تو پل تے بنا، تو مسافر بھی راہ رواں جہاں چلتا پیا ہے. جے سونا ہے ساہ چلتے رہتے ہیں، جے کسی نہ گلاں کرنا ہے ساہ چلتے رہتے ہیں، جے واش روم جانا ہے ساہ چلتے رہتے. صبح ہوتی ہے شام ہوتی ہے عمر یوں ہی تمام ہوتی ہے. دن بدن زندگی تو گھٹتی جاندی، تیریاں خواہشاں ودیاں جاندیاں، تو بڈھا ہو گیا ہن کرن جوگا بھی کچھ نہیں، ہرست تیری اجے بھی کوئی نہیں مکی. تے پیر کو جاویں آ یہ چیزاں ختم ہو جاون. کدوں دے لگے ہو کمائی کرن، کدوں دا لگا بے ایمانیاں کرن، فراڈ کرن، دودھ وچ پانی پاویں، رشوت لیویں. اپنے من تو پوچھ کتنی کی برکت پئی. کولو دا ڈگا ہوندا ہے نا تو بڑا ہی ٹردا ہے، وہ سمجھدا میں بڑا پند کر لیا. جدوں دی کھوپا پٹ دین نا اکھاں تو وہ ویندا تو اتھے کھڑا ہے. امام غزالی فرماندے نے دنیا دار شکاری کتا ہے، دوسرا کتا نہیں آکے. شکاری کتا دوڑدا بہت ہے، دوسرا اتنا نہیں دوڑدا. آپ فرماندے نے دنیا دار شکاری کتا ہے، جے شکاری کتا شکار پکڑ بھی لوے انہاں نصیباں چ ہوندا ہے، وہ اپنے مالکاں نو دے چھڑدا ہے. انجی دوستو شکاری کتے نہ بنو. جس وقت مریں تو پھر وہ آکھے نا ہن دا منہ بنو، اجے بھی کھولے آئے. کیسے قانون خدا نے بنائے نے. دنیا میں عبرت کے 100 نمونے، مگر ہم کو اندھا کیا رنگ و بو نے. جن نے جڑے پوتر نو پڑھایا سس اج او کپڑے پہ اتار دے، وہ ہاتھ جو گھڑی پہ لاؤندا ہے. غسل کوئی دیندا ہے تو پھر اے مٹی پاؤندے نے. بچے نو پڑھایا کی ہے؟ ڈاکٹر بن جاوے، انجینئر بن جاوے، لوگ مبارکاں دیندے آن کے. ڈاکٹری نال جاوے گی، انجینئری نال جاوے گی، داڑھی تے نال جاوے گی نا. کسے دا بچہ داڑھی رکھ لوے کدے مبارک دیتی ہے؟ ساڈے نزدیک شاہی کوئی نہیں. ڈاکٹری کی شاہ ہے؟ کوئی ڈاکٹر سونا کھاندا ہے؟ ایک ڈاکٹر وہ 4000 روپیہ فیس لیندا ویکھن دی. مت کئی ڈاکٹر نے پوچھنا بھی ویکھن دی فیس لے کے تے پھر تسی ٹیسٹ کیوں لکھ دے ہو؟ یا تا فیس لئی نا تے اپنے کولو دس دے بن آئے مرض ہے آئے مرض ہے. پیسے بھی لے لیں. ہن اس غریب نو آندا ٹیسٹ کرا، اندر کو پتہ نہیں پیسے ہیں کہ نہیں. وہ ڈاکٹر 4000 فیس لیندا. ایک دن کسی بچے دا ایکسیڈنٹ ہو گیا، عام لوگ انہوں چوک کے لے آئے بچے نے، انہوں دا نہیں ہے. ڈاکٹر نے کہا ڈاکٹر صاحب ایک کیس سیریس ہے، ذرا جلدی آیا ہے. ڈاکٹر صاحب نے آکھیا 4000 میری فیس دیو چا،
پھر میں ویکھاں گا۔ انہیں آخیا جی ساڈا بچہ نہیں، اندے وارث آون گے نا، اسی تینوں 4000 لے دیواں گے۔ حرام کھا کھا کے دل ہی سخت ہو جاتا ہے۔ وہ عام بندے آن جڑے مزدور چاہ کے لے آئے، انہاں پھر اپنے کولو پیسے کٹھے کرنے شروع کر دیتے، کردیاں کردیاں لیٹ ہو گئی، بچہ فوت ہو گیا۔ ہن ڈاکٹر آیا ویکھن، جدوں ویکھن آیا تو وہ بچہ اسے ڈاکٹر دیا، آپ پاگل ہو گئے۔ کہاں گیا ماڑیاں والے، کہاں گئیں ماڑیاں ان کے، محلہ اونچیاں والے تیرا گوری ٹکانا ہے۔ عزیزو دوستو یارو یہ دنیا دار فانی ہے، لگاؤ مت دل اپنا تم، لحد میں جا بنانی ہے۔ کفن دو نہیں ملن گے، موت برحق ہے، کفن میں شک ہے، پتہ نہیں ملنا بھی ہے کہ نہیں۔ تجھے کیا معلوم تیری آخری آرام گاہ سمندر کی گہرائی میں ہے یا کسی درندے کے معدے میں ہے یا کہ زمین کے پیٹ میں ہے۔ جے سمندر دی گہرائی وچ گیوں کفن ملے گا، جے کسی درندے کھا لیا پھر کفن ملے گا۔ آج وقت ہے دوستو، خدا موقع ہمیشہ دیندا رہا، ہن مہنگائی دا دور ہے، بے روزگاری ہے، اپنے پنڈ وچ جڑے باہروں منگن آندے نے انہاں نوں تو جاننا ہے کہ انہاں تیرے پیسے دا نشہ کر لیا، تو پھر تینوں بھی پوچھ ہوے گی۔ باہروں کوئی مولوی آوے ان دی خدمت کر دیو، کرنی چاہیے، پر زیادہ حق تھوڑا اپنے مولوی دا ہے۔ قبر وچ قیامت نو اے نہیں پوچھیا جاوے گا فلانے دی مولوی دی خدمت کیوں نہ کیتی، اپنے مولوی دی پوچھ ہوے گی۔ تیرے باپ دا جنازہ کہیں پڑھے، ممکن ہے تیرا بھی کل نو تیرا مولوی پڑھے، تینوں مزہ آ جاوے گا جدوں مولوی صاحب منہ نال تکبیراں پڑھدا ہوئے تے دل وچ تیرے احسان یاد آوندے ہون۔ اپنے مولوی دی خدمت کرو، اپنے پنڈ دے یتیماں دی جنہاں نوں جاندے ہو، دویاں نوں جاندے نہیں تم۔ نوجوان لڑکیاں کھلوتیاں ہوئی نے، ہٹے کٹے بندے کھلوتے ہوئے نے، سڑکاں کاراں روک روک کے دیندے پے۔ تیرے پنڈ چ غریب کوئی نہیں، تیرے پنڈ چ بیوہ عورت کوئی نہیں، تیرے پنڈ چ یتیم بچہ کوئی نہیں۔ ایک انا وہ ہوندا ہے نا جن اکھاں ہوندیاں ہی نہیں، ایک انا وہ ہوندا جنوں غریب یتیم مسکین نظر نہیں آਉਂدا۔ کتنیاں بچیاں جواناں نے تیرے محلے وچ دسیاں کدے نے، جے دسیاں نے تو ان دے باپ کو کدے پوچھے انہاں دی شادی کیوں نہیں کرتے؟ ہو سکتا ہے وہ تینوں آکھے کہ میرے کو رشتہ پوچھ دے کوئی نہیں، کیوں؟ ادو جہیز نہیں ملنا۔ ساڈے گھر کسے گھر بھی ایک مہمان آ جائے تے بسترا منگ کے لیا ہو، بانڈے منگ کے لیا ہو، تے جو ایک لڑکی آنی ہے تو ان دے واسطے ٹرک جہیز دا چاہیے۔
جدوں قبراں دے وچ جاسیں تو پیا روسیں تے غم خاسیں تو انہاں ویلیاں تے پچھتاسیں تو نیکی کما اج وقت ہے۔ سردیاں آ گئیاں نا تے کسے گھر بستر چ دیو۔ ایک بندے مینوں آکھیا جی تساں اے مسئلہ کیتا ہا نا تے میں 15 بسترے دتے ہیں تے مینوں ویکھ کے ایک بندے نے 5 بسترے دے چھڈے۔ اور پیڑا قطرہ بن جاؤ کوئی جنا کہ غریب ہی کون کہ سارے کو بسترے پورے ہیں جن دے کان نو پیڑ کدے نہ ہوئی ہو انہوں کی پتا ہوندا کان دی پیڑ کی جس غریبی ویکھی نہیں کدے انہوں کی پتا غریبی کی شاید میرے آقا نے غریبی بھی ویکھی ہے یتیمی بھی ویکھی ہے مسکینی بھی ویکھی ہے۔ آپ فرماندے نے یا اللہ جب تک میں زندہ رہاں تو غریباں وچ رہاں جدوں مینوں موت آوے تو غریباں وچ آوے جدوں میں قیامت نوں اٹھایا جاواں تو غریباں وچ اٹھایا جاواں۔ غلام ہیں تینوں غریب کیوں نہیں پیارے کوئی وجہ ہے کام دسو نا غلاموں کتنا چراغاں کرنا ہے منع نہیں میں آپ کرنا واتا کو بھی اس چیز کے خلاف ہے پسرور وچ سب تو وڈا جلوس میرا ہوندا ہے یہ تو نہیں بھی ساری رات میلاد دا جلسہ کیتی رکھو تو سویر دی نماز لوکاں دی قضا ہو جائے نبی راضی ہوئے گا اپنی مرضی نہ دین نہ بناؤ اتنا کھاؤ جتنا ہضم ہو جاوے اتنا پڑھو جس پر عمل ہو جاوے اتنا سناؤ جتنا کوئی شوق سے سنے مولوی گھٹ بولدا ہے روڑے والے زیادہ ہوندا جی ہور کوئی نہ آیا تو بچے آ گئے جی نعرہ کسے نہ مارا تو مولوی آپ شروع ہو گئے نہیں بھئی یہ عادتاں بیڑیاں نے مسیتاں نے بھی انج بنا چھڈیا تو کدوں ہدایت آنی لوکاں نوں ایتھے آن کے بھی تے پھر اسی ہدایت نہ کریے لوکاں نوں نہ دسیے کتھے آوے گی سینویاں وچ مسیت کیندا گھر ہے اچھا تیرے گھر جا کے انج روڑا پاوے تو برداشت کرے گا جے جج دی عدالت جاؤ تو انج روڑا پاؤ جی میں اسی پاؤنے ہیں چلو تقریر ہی کردا پہ زور لا لا کے کردا یہ مسجد دا ادب تا نہیں نا از خدا خواہم توفیق ادب بے ادب محروم ماندہ دا لطف رب ایڈا زور لا لا کے بولدا کیوں بولدا یہ جڑے کول بیٹھے نے بولے نہیں سانو آپ ہی پتہ کوئی نہیں کہ طریقہ کی کرن جگ تے واز علماء چنگا پر عشق بیان کچھ ہور سنے پیران نے پیر شیخ عبد القادر جیلانی میلاں وچ آواز جاندی آپ دی لیکن بول دے ہولی ہولی یہ اللہ کناں وچ پہنچاوندا آواز اللہ حکم دیندا ہوا نو انہاں نے کناں وچ پہنچاؤ اپنے رولے نال تے نہیں گل بندی لوگ پریشان ہو جاندے ہیں زیادہ کریں گا تو دوسرے فرقے نوں گالاں کڈن لگ پے بری بات میرے نبی دا اخلاق آ نا وہ تو تساں واقعہ سنیا ہے نا بڑھڑی مائی آئی میرا آقا اس وقت نبوت دا اعلان کو نہ کیتا ہے ادوں تو غریباں نوں ویکھن لگ پیا مکے دیاں گلیاں چ پھردا جاندا ہے کی ویندے نے ایک بڑھڑی مائی ہے اندے کو بھار بھی بابا ہے خیال آیا
मालूम होंदा कि नहीं जाऊ ते बाहर चंगेरा है माई दी जान कमजोरी हजूर ओदे टुर पे माई को माई इंज मालूम होंदा जिवें कितें जाऊं है माई ने आख्या हाँ सोहणिया मैं जाऊं माई मक्के जिड्डा प्यारा शहर क्यों छड़नी माई हजूर दे खिलाफ बोलने लग पे बच्चा इत्थे एक जादूगर आ गए उनकी पारू मैं पिंड छड्डी जानी है शहर ते तू भी बच के रमी जिद्दे तो उनकी नज़र पै जाती है उनका उन्ना ही हो जाता है उन्होंने केड़ा दीन प्यारा बुढ़ापे दे विच भी वो जाती पई है कि मेरे को दीन ना छुट जाए मेरे आका ने फरमाया माई पोतर नूं नाल ले ला या नूह नाल ले ला बाहर ज्यादा तेरी जान कमजोरी माई ने आख्या सोहणिया मेरे को पोतर तो है ही कोई ना पोतर नहीं तो मुड़ नूह कित्थों होनी हजूर ने फरमाया जिन्हां को कोई ना होवे उन्हां दा मैं जूं माई ये गल मक्के विच पहली बार सुनी है जेड़े बंदे गए ने उमरे ते हज से उन्होंने पता है कि मक्के दे लोग अज भी सख्त ने हजूर ने फरमाया माई अगर तू इजाजत देवे तो तेरा बाहर मैं चा लेना माई हैरान हो गई मक्के विच और जवानी विच दर जवानी तौबा करदन शेवाए पैगंबरी वक़्त पीरी गुरग जालम में शवद परहेजगार बुढ़ा तो बेड़िया भी आंदा हुण मैं सूफी बन गया जदों मूँह च दंद ही को ना रहे मेरे आका ने फरमाया माई अगर तू इजाजत देवें तो माई आख्या जी ठीक मैनूं छड्ड आओ हजूर ने बाहर चा लिया टुरदे जांदे ने गल्लां हला छड़ियां हजूर दे खिलाफ ही गल्लां करदी गई मेरे आका ने गठड़ी थले सट छड्डी है नाले मैं बाहर जाई जाना ते नाले मेरे ही खिलाफ बोलदी जांदी नहीं हजूर मंजिले मकसूद ते पुचा के हुण आंदे ने माई मैनूं हुण इजाजत है माई होर हैरान हो गई ये बंदा है फरिश्ता है कोई मेरे को उजरत भी नहीं ली बाहर मेरा चाया सो तो हुण जावन लगा प्यांदा है मैनूं इजाजत है माई ने आख्या सोने इजाजत है अपना तारफ तो कराओ हजूर ने तारफ तो गुरेज किया जिहड़ी कार करदी आई है ये शर्मिंदा होवेगी हजूर ने फरमाया भाई बस तेरा काम हो गया ना तो तारफ नूं की करना नहीं सोहणिया मैनूं जरूर दस हजूर ने फरमाया मैं तू मक्के दे रहण वाला माई आंदी नहीं मक्के विच तां इहो जिहा सोहणा है ही कोई एडे इखलाक वाला तो इत्थे है ही कोई हजूर ने फिर फरमाया माई मैं मक्के दे रहण वाला ही माई आंदी दस किन्ना विचों मैं सारे मक्के नूं जाननी उस मक्का एडा तो वड्डा कोई ना माई ने आख्या मैं सारे मक्के नूं जाननी हजूर ने फरमाया मैं हजरत अब्दुल मुतलब दा पोतरा मैं हजरत अब्दुल्ला दा पुत्र हूँ मैं ओही हाँ जिन्हों तू जादूगर आखदी माई आंदी है वो झूठ बोलते हैं जेड़े तेन जादूगर आंदे वो झूठ सोहणिया जिमें मेरा इत्थों वाला बारिश आए
آخرت والا بھی چال اندر چ ویکھو نا میرے آقا نے کوئی قرآن سنایا ادو بھی قرآن اترے ہی کوئی نہ یہ ہور چیز ہے بر زباں تسبیح در دلے گو خر ای چنی تسبیح کے دارد اثر زبان تے قرآن حدیث ہوئے دل وچ مجھی گائیں تے کھوتیاں دا خیال ہوئے وہ تقریر کی اثر کرے گی وہ تسبیحاں تیریاں کی اثر کرن گی زبان دی تسبیح زبان کی شاید یہ تو نوکر ہے بوئے بھی کھڑا ہے نوکر دی گل کوئی ایڈی قابل قبول تو نہیں مالک تا دل ہے نا جیڑی گل دل وچوں نکلے وہ اثر رکھ دی نوکر آکھے چلو نماز پڑھو اگو کو پکڑ کے مارے گا بوتھے تے تینوں کی اختیار تو یہ بادشاہ وہ تو بادشاہ نے میں آتا چل کن تو پکڑ کے بھی کہہ سکتا ہم منصب ہے نا ایویں ساڑیاں تقریراں نے زبان دیاں اللہ والیاں دی تقریر ہوندی ہے دل دی ملہ کی اذاں اور ہے مجاہد کی اذاں اور ہے مائیاں دی سونے اپنے دین چ لے اج بھی دوستو اسی نبی والا اخلاق چھڈ گئے ہیں یہ کتاباں والا علم جڑا ہے نا یہ ایڈا پاورفل نہیں جندے تے آکڑے پھرنے سے مولانا روم جس بے شمار کتاباں لکھی ہیں فرماندے نے مولوی ہرگز نہ شد مولا روم تا غلام میں شمس تبریزی نہ شد میں حقیقت مولوی نہ بن سکیا جتن تے میں نے شاہ شمس تبریز کی غلامی اختیار نے کی حضرت تو آپ بڑیاں کتاباں لکھیاں آپ فرماندے نے صد کتابو صد ورق در نار کن روئے دل را جان بے دلدار کن کتاباں نو اگ لاؤ انہوں ساڑ دیو کسی اللہ دے بندے نو دل دے چھڈو دوستو سانو وظیفہ ایک دسنا میں اگے بھی کر دیو سو پر کسے دا دسیا ہوئے تو ہور فائدہ ایتھے کھبے پاسے لطیفہ قلب ہوندا جنوں آپا دل آکھنے اپنے دل چ پڑھیا کرو اللہ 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 بلبل کوئی پنجرے چ بند آئی شیخ سادی رحمت اللہ علیہ کوڑو گزرے بلبل نے آکھیا مولوی صاحب کتاباں چاہیے آئیاں ہے کوئی منو وظیفہ دسو میں قید چاں آپ نے فرمایا اللہ اللہ کریا کر وہ آندھی جدوں تو میں قید چاہیاں ادو تو میں اللہ اللہ کر دی پئی آپ نے فرمایا اگے تو اپنی مرضی نہ کرنی ہے نا آج میری دسن نہ کر پہلی بار اللہ کیتا تے پنجرہ ٹوٹ گیا یہ دوستو اپنے دل چ پڑھیا کرو مرید جتھے ہو بشک اتھے رہو ہونا چاہتے ہو تو جتھے دل کردہ اتھے ہو یہ خوشی دیاں ونگاں نے کدے کدے میرے کو 11ویں تے آیا کرو پسرور پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے بھئی اگے دودھ ہوئے نا تے کھنڈ پوا لیا کر ذائقہ بڑھ جاوے گا انج کھنڈ دے بھولے کھیج کی کھاد نہ پوا بن ہزاروں راہزن پھرتے ہیں لباس خضر میں کئی ڈاکو نے جڑے پیر بنے بندے انہاں تو بچ کے نماز 5 وقت پڑھو ایک پیر نماز نہیں پڑھتا وہ عورتوں کو لتاں بھی گھٹاؤندا ہے مراداں کو منگ کے بھی کھاندا ہے تسی انہوں بھی پیر سمجھ دیو نہیں خلاف پیمبر کسیرا گزید کہ ہرگز بمنزل نہ خواہد رسید جیڑا نبی کریم دے طریقے تو باہر وہ کدے بھی بزرگ نہیں بن سکتا
کتے تے ریچھ چڑھاؤندا پیا، نماز پڑھدا کوئی نہیں، نشہ کردا پیا۔ کتنے لوگ ایسے ہیں وڈیاں گدیاں ویکھ کے جان، اونچے دکان پھیکے پکوان، اور شیراں دیاں ماریاں گدڑ پہ کھاندے نے۔ انہاں دے باپ دادا تو بزرگ ہیں، انہیں تو انہاں دی بیعت ہی نہیں کیتی، یہ انہوں پیو آکھدا رہا ہے، پیر نہیں آکھیا۔ بیوی خامد آکھدی رہی ہے، پیر نہیں آکھیا۔ اکثر برادری دے لوگ بھی خالی رہ گئے۔ ابو جہل نبی کریم دا چاچا نا، خالی رہ گیا۔ حضرت بلال حبش چو وکدے وکدے آئے، وہ مالا مال ہو۔ دوستو روزی دا فکر نہ کرو، کدوں دا کرن لگا؟ ہوں چاہیے تو مالا مال ہو جانا، یہ ساڈے وس ہی نہیں۔ کاروبار کرو سنت سمجھ کے، کاروبار نو رازق نہ سمجھو، شرک ہو جاوے گا۔ سنت سمجھ کے کاروبار کریں گا تو برکت ہوے۔ کسے دا حق نہ کھاؤ، کسے دے قرضہ دینا ہے تو واپس کر دے۔ میرے اتنے تو بندے آکھ دے او تھانا کھڑے جیڑا چارہ لگدے لال، انہوں پتہ ہے ان دا تھانے وچ واقف کوئی نہیں۔ میرا تو ایم پی بھی دوست ہے، ایم این اے بھی، پر ان دی ہاں تو خدا کو جانی، اتنے ایم پی اے کی کرے گا، ایم این اے کی کرے گا۔ ایک صحابی دا جنازہ آیا، صحابہ کرام نے فرمایا، عرض کی تھی یا رسول اللہ دا جنازہ پڑھو، آپ نے فرمایا میں دا جنازہ کو نہیں پڑھنا، ان دا قرضہ ادا کرو تو میں مڑ پڑھنا۔ صحابہ کرام نے پیسے اکٹھے کر کے تے ان دا پیسے دیتے، تو پھر حضور نے جنازہ پڑھے۔ انہاں تیرے نال کو نہیں جانا کنہ واسطے کردہ پہ، جن دے کول قرضہ لی دیندہ کیوں نہیں؟ ان دا واپس کر، کسے تے زیادتی نہ کرو۔ نوجوان بچے نے یار چنگے پاسے کرکٹ دی ٹیم تو بنا لیندے ہو، ہاکی دی ٹیم بنا لیندے ہو۔ میں تے ایک پنڈ چ گیا، اتھے نوجوان لڑکے انہاں جیڑے گھر میں بیٹھا نا، انہاں نو آکھیا جیسا پیر صاحب اور انہاں ملاقات کرنی، انہاں میں تو پوچھیا میں لے آؤ، آئے تو انہاں آکھیا جی ساڈی یہ تنظیم ایتھے، میں کی کم کر دی ہے تنظیم؟ انہاں آکھیا جی اسیں کسی غریب بچی دی شادی ہوئے نا، اسی سارے یہ پورا جہیز نہ دے سکیے، ان دی روٹی دے چھڈی یا جہیز وچ حصہ پا لیا۔ میں پوچھا تھوڑے وچ مولویاں دے پوتر کتنے ہیں؟ انہاں کہ کوئی نہیں۔ پیراں دے پوتر کتنے ہیں؟ انہاں کوئی نہیں۔ دین مولویاں دے گھر دا نہیں، دین پیراں دے گھر دا نہیں۔ میرے آقا نے فرمایا میری ساری امت مبلغ ہے، جے خدا تینوں دتا ہے نا، ایو جی تنظیم بناؤ۔ سگٹاں تے پیسے لائی جانا، اپنے ہتھاں نہ اگ لاؤنا، عقل مندی۔ دودھ نہیں پیندا آندا میں غریب ہاں، سگٹاں چکی پیندے ہو؟ آؤ میرے پیر دا دربار کو مرکز، پورے پنڈ چ حکا سگٹ پیون والا بندہ ہی کوئی نہیں، سارے لوگ نمازی نے۔ 10 سال دا بچی بچہ اتنے تہجد نہیں چھڑدا، جنہاں دا نام خواجہ خواجگان محمد طاہر
المعروف سجن سائیں یہ انہوں دی اجازت میں تھانوں دیتی ہے گڑ میں سارے نو دے چھڈیا ہے منہ مٹھا اوندا ہونا جنہیں کھا لینا جڑا کھاوے ہی نہ مڑا کہ جی میں لیا گڑ تھوڑے کولوں میرا تو منہ مٹھا ہویا کوئی نہ میں پوچھنا کھادا ہی آ نہیں جی کھادا کوئی نہیں میں بھی لمن نہ تو میٹھا نہیں ہوندا نا آیا گھوڑا تے آیا گھوڑے دا میدان کر کے دکھیا ہے یہ کوئی ایو جا وظیفہ تو نہیں جی تینوں سمجھ ہی نہ آئے قرآن تو باہر تو نہیں حدیث تو باہر تو نہیں اوکھا ہے اوکھا بھی کوئی نہیں اس تے خرچہ بھی کوئی نہیں مڑ بھی نہ کریں تو تیری مرضی گل مولویاں نے میرے پیر اگے آن کے سوال کیتا یا حضرت اس اعظم ہے آپ نے فرمایا ہاں تے پہلے زمانے تے بزرگیں جو نہیں دس دیا کئی سال جنگلاں چ بٹھاؤنا مجاہدے کراؤنے پھیرے دسنا آپ نے فرمایا جدوں میلہ شروع ہوندا تے مٹھائی مہنگی ہوندی جدوں میلہ ختم ہون تے آوندا ہے تے مٹھائی سستی ہو جاندی ہن سستا بھی کر چھڈیا ہے نا تے سارے مڑ بھی کو نہیں لینا اینجی جویں ڈنگر نو ڈا کے لون دینا میرا جی اپنا پیر ہے وہ پیر وہ رکھ تو بھی ذکر تا جویں نماز فرض ہے ہر مسلمان تے انج یہ ذکر فرض ہے تیرا پیر نہیں منع کرے گا تو یہ منع کرے تو دی نہ من یہ جویں نماز فرض ہے نا انج یہ ذکر فرض ہے نماز کسے پیر دی نہیں ایویں ذکر کسے پیر دا نہیں تستبکار دل با یار ہاتھ کر کی طرف دل پروردگار کی طرف ہتھاں نہ کم کرو دل وچ پڑھدے رہو ٹینکی وچ پانی صاف ہو ٹوٹی جیڑی بھی کھولو گے پانی صاف آئے جے ٹینکی چ پانی گندا ہوئے ٹوٹیاں سونے دیاں بھی لاویں گا نا تے پانی گندا ہی ہونا یہ تو اور فقیری ہن مینوں مدثر دا نام آوندا ہے جن دے کول اسی آئے ہیں کدی دے نال آئے کرو یار کوئی شریعت دے خلاف کام ویکھو اپنا عیب تا کسے نظر نہیں آوندا نا دعا دسدا ہوندا ہے اوتھے آ کے ویکھو کوئی غلطی ہے تو سانوں دسو تاکہ ساڈی اصلاح ہو جاوے انج رل کے دین دا کام کریے مرید جتھے ہیں بشک اوتھے رہو ہاڑی سونی انہاں نوں دیندا رہو بکرے چھترے انہاں نوں دے میرے پیر دا فیض مفت ہے میرے پیر دے دربار تے خزانے ہی نہیں بنے آیا بھی چلو اسی منگدے تے نہیں مرید کچھ نہ کچھ پا ہی جاون گے نا خزانہ ہی کوئی یہ ذکر کیتا کرو نماز پڑھی کرو جیڑا نشہ کر دے نشے تو پرہیز کرو ایتھو جا کے جنہاں دی ماواں جیوندیاں نے ماواں دے پیر چوم لویا او تیرے پیشاب والے بھی چوم لیندی ہوندی ہے تینوں نفرت ہوندی انہاں دے پیر چومو جیڑی کمائی کر دے ہو نا پتر ماں نو جا کے دتی کرو ہن ویلے ہی جیسے شادی ہو گئی پھر اوکھا ہو جاوے گا ماما کوئی بچے ہیں اچھے بچے ہیں شادی بھی ہو گئی نا ماں دا ادب احترام کر دے وہ نہ اپنی بیوی نو اس پاسے لا لے کئی وہ بھی ہیں جیڑے شادی نویں نویں ہوئی نا تے فروٹ آندا کوئی شے آندی تے ماں تو لک لک کے لے جاندا بیوی کو
ماں ویکھ تا لیندی اس کی آکھنا تین وہ ماں منہ دوے پاسے کر لیندی ہے میرا پوتر کیڈا اوکھا ہوندا ہے. پھر تیری بیوی نے پتہ لگ گیا اے ماں دی قدر کو نہیں کرتا. پھر ماں نے تیری بیوی نے بھی چھڑ دیتی قدر کرنی. یہ عادت تو آپ پائی ہے. جنہ بچیاں دی شادی ہونی ہے یہ عادت نہ پویا ہے. ماں تو ماں ہی ہوندی. خدا نہ کرے کروڑ واری نہ کرے اور ماں مر جاوے تو ملے گی. بیوی خدا نہ کرے جے مر جاوے نا تو جیڑی ملے گی وہ جنم نہیں ہوئے گی. ماں جیڑی تیرے پیو شادی ہور کر لگے ہے تو وہی ماں ہی پر وہ ماں نہیں ہو جس تینوں دودھ دتا. ماں نو ویکھنا قبول حج دا ثواب ہے. میرے آقا نے فرمایا ہے عام بندے دی گل نہیں. کتنی باری دیاڑی وچ 1000 باری بھی ویکھے نا تے 1000 حج دا ثواب ہوئے. جے ویکھنا ہوئے کسے میرا خدا راضی ہے کہ ناراض ہے اللہ تا نظر نہیں ہوتا کیویں پتہ لگے. میرے آقا نے فرمایا اپنے باپ نو ویکھ لے. اگر تیرا باپ راضی ہے نا تو یقین کر کے تیرا خدا تیرے تے راضی. ہن جیوندیاں کول تم آوندا نہیں ہوں کوئی سنوندا تے کوئی سناوندا نہیں. پھر مویاں تے آون دا کی فائدہ. پھر تک سے مزاراں رو رو کے کئی سال باہر راہ لایا پیسہ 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 جیسے آیا کئی مر گئے. مڑان کے پوچھتا میری ماں دی قبر کتے میرے پیو دی قبر کتے. اس کمائی نو کی کرنے یا تو سونا کھامن لگ پمیا. میاں محمد بخش فرماندے نے باہر دے ملک دے باغاں وچوں امب کھان نہ جائیے اپنے دیس دے کلراں وچوں تمیں چن چن کھائی. ہائے ویزا دن رات نوجوان نیندراں حرام کر لیا انہیں. ہائے ویزا کی کرے گا ویزا. جنہ لیا ہے انہوں تو پوچھ کر اپنے دیس چ رہو. بھڑے کام نہ کرو چوری نہ کرو جھوٹ نہ بولو. اللہ دے وعدے سچے نے. ازمائش تو ہوندی ہے نا بندے. ہن کوئی بندہ کام کرنے لگے تو اج ہی آکھے ہن میں تو نماز بھی پڑھنا روزی چ برکت نہیں ہوئی. وہ جنہ کنک اج بیجی وہ ٹائم نہ پوچھی نا بھی کتنی ہوئی. اج ہی پوچھن لگ پویں اج ہی کوئی تینوں تانا دے یار تو سارا دے کل مردا رہے بیج کنا کتنی ہوئی. اسی نہیں پوچھاں گے سانوں پتہ ہے کہ یہ موقع نہ ہونی. اور اللہ دیوں بندیو یہ نیکیاں دا جھاڑ جڑنا قبر جا کے. نماز چھڑ دیندا ہے تے کام نہیں چھڑدا. مک جانے آئے کام نہیں ہو مکنے تو مک جانا کام نہیں ہو مکنا. فقیرن آئے صدا کر چلے میاں خوشر ہو ہم دعا کر چلے. جتنے بھی دوست آئے وہ پورے پنڈ واسطے دعا ہے. جتنے دوست آئے نے باہروں میں انہاں دے واسطے بھی دعا ہے. بیماراں واسطے دعا ہے. قرضداراں واسطے دعا ہے. جنہ بچیاں دے رشتے نہیں ہو رہے انہاں واسطے بھی دعا ہے. جڑے بے اولاد نے انہاں واسطے بھی دعا ہے. اللہ دی ذات سارے نوں اپنے کرم تے فضل نہ نوازے بے رحمت کا.